ایہہ ہن سید کاظم رضا۔ ہن میں اس مقابلے دے آخری پڑھیار محمد حیدر فیاض، اسپائر کالج جھنگ نوں دعوت دینا کہ اوہ آون تے آ کے اپنا کلام پیش کرن۔ محمد حیدر فیاض۔ کپڑا پھٹے تے لگے تروپا، دل پھٹے کس سینا، سجناں باجھ محمد بخشا کی مرنا کی جینا، سجناں باجھ محمد بخشا کی مرنا کی جینا۔ تے لیو یار حوالے رب دے، تے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ تے دشمن مرے تے خوشی نہ کریے، سجناں وی ٹر جانا۔ دیگر تے دن ہویا محمد اوڑک نوں ڈب جانا۔ یار میرے نے تحفہ گھلیا کابل دی کستوری، جاں کھولاں تاں ہلے آون، جاں تولاں تے پوری۔ ہن میں ندیم حیدر، گورنمنٹ گریجویٹ کالج جھنگ نوں سدا دینا کہ اوہ آون تے آ کے اپنا کلام پیش کرن۔ ندیم حیدر۔ اول حمد ثنا الٰہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا، کسے میدان نہ ہردا۔ تے ٹر گئے یار، ٹر گئے یار محبتاں والے، تے یارو نال لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ سفنے دے وچ مینوں ماہی ملیا۔ میں گل وچ پا لیاں باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ توں بیلی سب جگ بیلی، تے ان بیلی وی بیلی۔ سجناں باجھ محمد بخشیا، سنجی پئی حویلی۔ تے لے او یار حوالے رب دے، لے او یار حوالے رب دے۔ لے او یار حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ لے او یار حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ تے راہ دے، راہ دے ہر کوئی آکھے، تے میں وی آکھاں راہ دے۔ بن مرشد دے راہ نہیں لبھنا، رل مرسیں وچ راہ دے۔